وال کھول کے تے سیاپا کر اس گونگے دا، جیہنے تیرے پتر نوں مار کے تیری جھولی خالی کیتی سی، تے اج میرے بھرا نوں قتل کر کے تیرے سر توں دوپٹہ وی۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان اور سلطان راہی دی بڑی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ فلم دا ناں ہے بدلہ۔ 24 مئی 1968 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم بدلہ۔ اس فلم نوں زینت پکچر نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، اللہ، جے میں نمبردار ہوندا تے کدی وی انہاں فرضاں دے چکر سلونی، تے پھڑن اتے چڑھی ساں تے مینوں مولی یوسف خان، رب دے قہر دا انتظار تے ماڑے بندے کر عالیہ، یاں پاؤندیاں نیں تے میں دھی زینت، میرے نال چنگی نہیں او کیتی۔ الیاس کشمیری، پر سارے پنڈ دی مالکن ظلم نعیم ہاشمی، مینوں گورنمنٹ نے نمبردار بنا کے 4 مربعے رنگیلا، نے چورے ہویاں 14 ورھے۔ منور ظریف، اوئے، پک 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 پک، مر۔ ننھا، اوئے چکیا، میں تینوں اک ٹیڈی چن چن، سوچن کی لگ پیا ایں، میرے کماؤ خیام، مصطفیٰ ٹنڈ تے دا جواب دے چودھرانی، نہیں تاں میں دوجی جگی ملک۔ بڑے موقع سر آیا بھین دا بھرا۔ ہدایات حیدر چوہدری، فلم ساز زینت۔ اس فلم نوں لکھیا ہے تنویر کاظمی نے۔ ایہدا میوزک دتا ہے طفیل فاروقی تے ماسٹر عبداللہ نے۔ اس فلم دے شاعر ہن بابا سیاہ عالم پوش تے خواجہ پرویز۔ ایہدے گلوکار ہن نور جہان، مسعود رانا، احمد رشدی، آئرن پروین تے منیر حسین۔ اور اس فلم دا جیہڑا مشہور گانا، جیہڑا اس دور وچ بہت مشہور ہویا، اوہ مسعود رانا دی آواز وچ، جیہڑے توڑدے نیں دل برباد ہون گے، اج کسے نوں روایا کل آپ رون گے۔ جیہڑے توڑدے نیں دل برباد ہون گے، اج کسے نوں روایا کل آپ رون گے۔ اور اس فلم دے اندر سلطان راہی نے ینگ ٹو اولڈ کردار ادا کیتا ہے، یعنی کہ پہلے جوان ہوندا ہے، اس توں بعد اوہ بڈھا ہو جاندا ہے۔ اور الیاس کشمیری نے اک گونگے دا کردار ادا کیتا ہے، جیہڑا گونگا وی ہوندا ہے اور کھوجی وی ہوندا ہے۔ اور گونگے دے کردار وچ میرے خیال وچ الیاس کشمیری نے اتنی اچھی پرفارمنس نہیں دتی ہے۔ یوسف خان نے بطور ہیرو بڑا ہی زبردست کم کیتا ہے۔ نعیم ہاشمی نے اس فلم دے اندر نمبردار دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ پنڈ دا نمبردار ہوندا ہے، اور اوہدا جیہڑا دوست ہوندا ہے، اوہدا جیہڑا ہمدرد ہوندا ہے، اوہ کھوجی ہوندا ہے۔ اور کھوجی دا کردار میں تہانوں پہلے دسیا کہ الیاس کشمیری نے ادا کیتا ہے۔ اور جدوں وی علاقے چ چوری دی کوئی واردات ہوندی ہے تے کھوجی تے نمبردار فوراً پہنچ جاندے نیں اور اس چور نوں پکڑ لیندے نیں، مال وی برآمد کر لیندے نیں۔ چنگیزی نے اس فلم دے اندر نمبردار جی، تسی گونگے دے اشارے تے لگ چنگیزی نے اس فلم دے اندر دارے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک چور ہوندا ہے، اور مراد اوہدا ساتھی ہوندا ہے۔ مراد دا کردار اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ سلطان راہی نہ صرف اک چور ہوندا ہے، بلکہ اوہ نمبردار دا چھوٹا بھرا وی ہوندا ہے۔ اور کوئی وی چوری دی واردات ہوندی ہے، اوہدے پچھے نمبردار دے چھوٹے بھرا یعنی کہ مراد دا ہتھ ہوندا ہے اور دارا اوہدا ساتھ دیندا ہے۔ مراد جیہڑا ہوندا ہے، اوہ اپنے وڈے ویر کولوں تنگ آ جاندا ہے اور اوہدی کوشش ایہہ ہوندی ہے کہ کسے طرح اینوں راستے چوں ہٹا دتا جائے۔ زینت نے اس فلم دے اندر نعیم ہاشمی دی بیوی تے سلطان راہی دی بھابی دا کردار ادا کیتا ہے۔ جیہڑا مراد ہوندا ہے اور اپنے بھرا نوں رستے توں ہٹانا چاہندا ہے اور اس واسطے اوہ دارے نوں، چنگیزی نوں اپنے نال ملاندا ہے اور بارش دے اندر اپنے جیہڑا اوہدا بھتیجا ہوندا ہے، اوہنوں اغوا کر کے لے آندا ہے۔ اور اوہدا ایہہ خیال ہوندا ہے کہ اوہدا جیہڑا کھوج ہے، کھوجی، چونکہ بارش ہے، اوہدا کھوج نہیں مل سکے گا، اس واسطے اوہ ایہہ بارش دے اندر واردات جیہڑا نا اوہ کردا ہے تاکہ اس دا کھوج نہ مل سکے، کھوجی اوہنوں ڈھونڈ نہ سکے۔ کھوجی وی ایتھے آ کے بے بس ہو جاندا ہے، کیونکہ بارش دی وجہ توں جیہڑے چور دے پیراں دے نشان ہوندے نیں، اوہ مٹ جاندے نیں۔ بہرحال، کھوجی فیر کوشش کردا ہے اور اس کوشش دے دوران اوہ اس چیز تے پہنچ جاندا ہے کہ ایہہ چوری جیہڑی ہے، ایہہ مراد نے کیتی ہے۔ پر جیہڑا مراد ہوندا ہے، اپنے بھرا نوں قتل کر دیندا ہے اور گونگے نوں اس جرم وچ گرفتار کروا دیندا ہے اور ثابت ایہہ کر دیندا ہے کہ ایہہ قتل جیہڑا نا گونگے نے کیتا ہے۔ پولیس گونگے نوں گرفتار کر لیندی اور 14 سال اوہنوں قید دی سزا ہو جاندی ہے۔ اور مراد جیہڑا دارے نوں کہندا اے کہ جمال جیہڑا اوہدا بھتیجا ہوندا اے، جس نوں اس نے اغوا کیتا ہوندا اے، توں ایہنوں قتل کر لیں۔ پر جیہڑا دارا ہوندا اے، اوہنوں قتل نہیں کردا، اوہنوں اپنا پتر بنا کے اپنے کول رکھدا اے اور ڈاکے ماردا اے۔ اور سلونی نے اس فلم دے اندر چھمو دا کردار ادا کیتا اے، جیہڑی کہ سلطان راہی دی دھی ہوندی اے۔ عالیہ جیہڑی ہوندی اے، اوہ زینت دی دھی تے نمبردار دی وی دھی ہوندی اے اور سلطان راہی دی بھتیجی ہوندی اے۔ اس طرح جمال جوان ہو جاندا اے اور جوان ہو کے اوہ اسے پنڈ وچ آندا اے اور تسی ویکھیا ہو کہ ہر فلم دی طرح اوہ عالیہ دی عزت بچاندا اے۔ عالیہ اوہنوں ویر بنا لیندی اے اور ویر بنا کے اپنے گھر لے کے آندی اے اور اوہدی ملاقات اوہدے ماں دے نال ہوندی اے، اوہنوں پتر بنا لیندی اے۔ تے سلونی جیہڑی ہوندی اے، اوہ جمال دے نال پیار کردی اے۔ ادھر جیہڑا گونگا ہوندا اے، گونگا جیہڑا ہوندا اے، اوہ 14 سال توں بعد جیل توں رہا ہو کے پنڈ چ آ جاندا اے اور آ کے اوہ جیہڑی زینت ہوندی اے، اوہدے قدماں چ ڈگ جاندا اے اور اوہنوں ثابت کردا اے کہ اوہ قاتل نہیں، اوہدے خاوند دا قاتل نہیں۔ اس طرح جیہڑی عالیہ ہوندی اے، اوہ وی اوہنوں معاف کر دیندی اے اور جیہڑی زینت ہوندی اے، اوہ وی اوہنوں معاف کر دیندی اے۔ اور جیہڑا گونگا ہوندا اے، اوہ قاتل دی تلاش وچ ہوندا اے۔ گونگا جیہڑا اوہ ثابت کرنا چاہندا اے کہ جیہڑا مراد اے، اوہ ہی اصل قاتل اے، اوہ اس کھوج وچ ہوندا اے۔ اک دن مراد تے دارا آپس وچ سامنے آ جاندے، اوہ دارے نوں قتل کرنا چاہندا اے تے دارا اوہنوں دسدا اے کہ اج توں 14 وریاں پہلے جیہڑا پتر توں مینوں قتل کرن واسطے دتا سی، اوہ میں اپنے کول ہی رکھیا ہویا اے۔ اوہنوں دسدا اے کہ جیہڑا جمال اے، اوہ تیرا بھتیجا اے۔ اس طرح جمال جیہڑا ہوندا اے، اوہ ساریاں گلاں سن لیندا اے، اوہنوں پتہ چل جاندا اے۔ اوہ جاندا اے ماں اور ماں نوں دسدا اے کہ میں ہی تیرا سگا پتر ہاں۔ اور ماں جیہڑی ہوندی اے، اوہ بچپن دی نشانی ویکھ کے اوہ اوہنوں پچھان لیندی اے۔ اور اس طرح کر کے انہاں نوں ایہہ پتہ چل جاندا اے کہ اس سارے کم دے پچھے جیہڑا مراد اے، سلطان راہی اے، اور جمال اپنے پیو دا انتقام لین واسطے نکلدا اے۔ اور گونگے نوں وی خبر ہو جاندی اے، گونگا جاندا اے اور سارے مل کے جیہڑا ہوندا اے اوہ لڑائی کردے نیں اور اس لڑائی دے دوران جیہڑا دارا ہوندا اے، دارا آندا اے اور آ کے مراد نوں قتل کر کے اپنے آپ نوں پولیس دے حوالے کر دیندا اے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔